کہ کلاں کھیڈ مقدر دی آ، ایہدے چ عاجزی آ۔ گھوڑے دی زین نوں مصلیٰ عبادت سمجھو، سوار جیہڑا اک نمازی آ۔ گھوڑا تاں اسوار واسطے جان دیندا جی، اگر اوہدے نال پیار کریے۔ ٹھیک۔ گھوڑا اک بہت وفادار چیز اے۔ سوار دی اوہدے نال محبت جیہڑی اے، ایہہ تاں بھائی توں زیادہ ہوندی۔ گراؤنڈ ہی نظر آندی اے۔ کئی ورھیاں پرانی گل اے کہ پنڈ تکڑ، تحصیل کھاریاں تے ضلع گجرات دے چودھری سردار خان تتلا، جنہاں زمیندارے تے دوجے مال ڈنگر دے نال اٹھ بڑی ریجھ دے نال پال رکھے سن تے ایہناں اٹھاں نال سردار خان دا لاڈ اینا زیادہ سی کہ پنڈ دے لوکی اوہناں نوں سردار خان بلوچ کہنا شروع ہو گئے۔ ویرو، اٹھاں تے بلوچاں دے نال جڑیا ایہہ ناں اوہناں نوں اینا پسند آیا کہ ایہہ سردار خان دی پہچان بن گیا۔ لوکاں وی اگوں اخیر کیتی کہ اوہناں دے بچیاں، دوہتیاں، پوتیاں سب نوں اگوں بلوچ ہی آکھدے نیں۔ پنڈ تکڑ والے سردار خان بلوچ ہوراں دے دوہتے چودھری پرویز اختر بلوچ، چودھری احسان الٰہی بلوچ تے اوہناں دے یار بیلی نمبردار زیارت علی جوئیہ دی دعوت تے اج اسیں چک 76D جوئیاں آلا، ضلع پاکپتن پہنچے آں تے ایتھے لگی رونق اک بزرگ بابا ہاشم شاہ دے نامے۔ نیزہ بازی مقابلے دا کھلا انتظام تے موسم دی سختی دا لحاظ وی پورا اے جے ایہہ مقابلے فلڈ لائٹاں دی جگمگ تے اسیں ویکھاں گے۔ گھٹ ودھ 50 ٹیماں وچکار سیکشن تے سنگل مقابلے، جنہاں دے اخیر تے وڈے انعام دتے جان گے۔ ایہہ ہو رہے نیں، نال ہی کجھ سوار جیہڑے نیں اوہ ایس ٹائم بالکل تیار نیں تے ایہہ آپس وچ گپ شپ کر رہے نیں، ایہناں دے نال اسیں وی گپ شپ کردے آں۔ کی حال اے جی؟ خیریت، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کی اسم گرامی کی؟ مہر حمزہ لیاقت وصلی۔ مہر صاحب، کیہڑی جگہ توں اپنا؟ موضع بریری، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد۔ تے گھوڑا کیہڑا نے اپنے کول؟ گھوڑا مقدر جی۔ گھوڑا مقدر اے، گھر دی بریڈ اے یا؟ نہیں، ایہہ خریدیا ہویا جی۔ خریدیا ہویا؟ ہاں جی، ایہہ خریدیا ہویا۔ ایہدے ماں پیو کو پتہ اے؟ نہیں، اس دے ماں پیو دا وی کوئی نہیں پتہ۔ کتنے سال توں اے تہاڈے کول؟ ایہہ میرے کول 2 سال توں گھوڑا اے۔ کیسا دوڑ رہیا؟ بہت اچھا دوڑ اے، بہت اچھا نیزہ باز گھوڑا اے جی۔ اچھا، 2 سال توں تسیں دوڑا رہے او؟ ہاں جی، میں دوڑا رہیا۔ تے اپنا کلب کیہڑا اے؟ غازی راوی کلب جی۔ غازی راوی کلب۔ تے ہن غازی راوی کلب دی پوزیشن کی اے اوور آل جیہڑی؟ اسیں دو سوار لگے آں جی سنگل وچ، ٹیم ساڈی پاس ہوئی اے، 10 نمبر ہویا۔ اچھا۔ ہاں جی، ساڈے استاد ہوراں دا کلا ڈگ پیا جی۔ اچھا۔ تے 10.5 نمبر ہویا۔ پر ایہہ بزرگ نیں اک جی، ایہناں دے نال گل کردے آں جی۔ السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام جی۔ اسم گرامی کی جی تہاڈا؟ جی، محمد طارق۔ محمد طارق، کیہڑی جگہ توں اپنا تعلق؟ میں جی ساہیوال توں، 113 نوویل۔ اچھا جی، گھوڑا اپنے کول کیہڑا ماشاءاللہ؟ گھوڑا جی نصیب۔ نصیب، ایہہ اپنا گھر دا گھوڑا اے؟ جی، گھر دا۔ اچھا، ایہہ دسو کہ ہن ایہدی عمر کتنی اے ایس ٹائم؟ ایہدی ہے جی 6 کو سال۔ 6 کو سال اے۔ اچھا، کلب دا پہلے اپنے دا نام دسو اور پوزیشن دسو بھئی کلب دی۔ راوی غازی جی۔ اچھا، راوی غازی کلب دا۔ اکٹھا ہی اے۔ تہاڈا اکٹھا ہی کلب اے۔ اچھا، ایہہ دسو بھئی میلے دا انتظام جیہڑا اے اور میلہ کیسا اے؟ پورا چانس مل رہیا اے سوار نوں دوڑن دا؟ گراؤنڈ اچھا اے، انتظامات؟ اچھا انتظام اے، اچھا گراؤنڈ اے اور پورا چانس مل رہیا سوار نوں۔ پورا چانس سوار نوں مل رہیا۔ کنے راؤنڈ نیں پھٹے تے؟ ایہہ جی پھٹے دا اک راؤنڈ سی، 4 نمبر سی۔ اچھا۔ اگوں ہن پھٹے توں اگاں جیہڑے کامیاب سوار نیں، آڑی تے دوڑ رہے نیں۔ گفتگو تسیں سنی اے جی، اور سواران اسے طرح جیہڑے نیں نا موجود نیں گھوڑیاں دے اتے۔ جی، کی حال نیں جی؟ ٹھیک ٹھاک، شکر اللہ۔ کی کلب کیہڑا اے اپنا؟ محمدیہ، بسم اللہ، محمدیہ حیدریہ حضرت امام حسین نیزہ باز کلب آف پاکستان۔ تے تعلق اپنا کیہڑی جگہ؟ 108 نوویل جی۔ تے اسم گرامی تہاڈا؟ محمد طارق اعجاز المعروف چن ماہی وٹو۔ چن ماہی، ایہہ گھوڑے دا ناں کی اے؟ کبوترا کھوکھراں دا۔ کبوترا کھوکھراں دا۔ کنی کو عمر اے ایہدی؟ ایہدی ایس ٹائم 6 سال عمر اے۔ 6 سال عمر اے۔ جی۔ کنے ٹائم توں دوڑاندے پئے او؟ اسیں ایہنوں 3 سال توں دوڑاندے پئے۔ 3 سال توں دوڑا رہے او۔ تے کیسا اے دوڑن وچ؟ ماشاءاللہ، کیا بات اے۔ زبردست اے۔ زبردست۔ تے ماں پیو ایہدے کیہڑے نیں؟ ایہدا گھوڑا جیہڑا والد اے فیض کاٹھی والا کبوترا پیرن سائیں توں جی۔ اچھا۔ تے والدہ ایہدی جیہڑی اے ساڈے آپ دے گھر دی گھوڑی۔ تے ہن پوزیشن ایس ٹائم کی اے؟ ماشاءاللہ، ایس ٹائم اسیں کوالیفائیڈ کیتا اے جی۔ نور القرآن کلب اور رائے زاہد صاحب جیہڑے نیں، اوہ ایہناں دے ٹیم کیپٹن نیں۔ ایہہ موجود نیں اپنے اپنے گھوڑیاں دیاں زیناں دے وچ۔ ایہناں نال گل بات وی کردے آں جی۔ السلام علیکم جی، کی حال نیں جی؟ وعلیکم السلام، ٹھیک ٹھاک بھائی، شکر اے جی۔ تے میلے دی سناؤ، کیسا اے؟ ماشاءاللہ، بہترین میلہ اے جی۔ اچھا۔ اچھا جا رہیا میلہ جی۔ انتظامات دی ہر سوار جیہڑا نا اوہ تعریف کردا اے۔ گراؤنڈ دے حوالے نال اسی ایہہ اپنے اک ینگ رائیڈر نیں ساڈے نال، انہاں دے کول پچھدے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے جی؟ الحمدللہ، شکر۔ اپنا اسم گرامی کی اے جی؟ ذکی احمد۔ ذکی، گراؤنڈ دا دسو بھئی گراؤنڈ کیسا اے؟ ماشاءاللہ جی، بہت اچھا گراؤنڈ اے، اچھے انتظامات نیں جی۔ اچھا۔ تے ماشاءاللہ اوہناں اچھے انتظام کیتے نیں۔ اچھا۔ تے اچھا اوہناں افتتاح کیتا گراؤنڈ دا۔ زبردست، زبردست۔ گھوڑا۔ ماشاءاللہ جی، پچھلے سال وی میلہ بہت اچھا لگیا سی۔ اچھا۔ اج وی میلہ رونق بنی اے، بڑی دنیا آئی اے اس میلے تے جی۔ اچھا، اچھا۔ اچھے اچھے رائیڈر آئے نیں۔ چلو جی۔ تے پوزیشن اپنی کی اے؟ دوڑ گئے او تسی؟ جی، اسی دوڑنا، ساڈا اگے اک راؤنڈ اسی کلیئر کر گئے آں جی۔ اچھا، فٹے تے؟ دوسرا راؤنڈ، جی بالکل، ہن آڑی تے دوڑ۔ آڑی نال گپ شپ وی کردے رہندے آں۔ اور ہن اس ٹائم اسی سپیکر دی بالکل زد چ آ گئے آں۔ اگے جاواں گے، کجھ ہور سواراں دے نال گل کراں گے، میلے دا ماحول تہانوں وکھانے آں۔ آؤ جی۔ ملک صدرالدین صاحب ساڈے نال موجود نیں۔ ایہناں دے نال اسی گپ شپ کردے آں۔ ملک صاحب، بہت شکریہ وقت تسی دتا اے۔ دسو بھئی، نیزہ بازی جیہڑی ہن ہوندی پئی اے، جی، جی۔ ایہدے توں کتنے مطمئن او تسی کہ اس کھیڈ جیہڑی ہن ہوندی پئی میداناں دے وچ، مطمئن او تسی، کیونکہ پرانی نیزہ بازی وی ویکھی اے، کیتی وی اے؟ نہیں جی، اسی بالکل ہی مطمئن ہاں۔ سانوں ایندا اک تاں میدان بہت اچھا۔ اچھا۔ لائٹنگ بڑی اے۔ اچھا۔ ساڈی نیزہ بازی واسطے ایہہ چیزاں سانوں اچھی۔ سوار نوں میدان اچھا چاہیدا، ہاں، ماحول اچھا چاہیدا۔ ماحول اچھا۔ اچھا۔ اچھا، ہن جیہڑی چار نمبراں دی نیزہ بازی ہو گئی اے۔ سیکشن۔ Team of four. جی ہاں۔ نہیں، میں صرف قلعے دی نیزہ بازی دی گل کردا پیا، جیہڑی ہن ہو گئی اے، جی۔ آ کے۔ تہانوں نہیں لگدا بھئی جیہڑی پرانی ساڈی دیسی نیزہ بازی ہوندی اے، لوک کردے ہن، ہاں جی۔ اوہناں واسطے اوہ مزہ یا اوہ کشش ایہدے چ نہیں رہی جی؟ اوہندے جی ساڈے واسطے گھوڑے نوں بچت اے، جیہڑی پرانے وقت دی اے۔ اچھا۔ اوہندے چ دو نمبر سوار دے ہن، دو نمبر گھوڑے دے، دو ہی نمبر قلعے دے ہن۔ جی ہاں، جی ہاں۔ ایہندے تے آ کے نا گھوڑے نوں بہت اسی زیادتی کرنے۔ اچھا۔ جیہڑی ہن گیم جا رہی اے نا، ایہندے تے گھوڑے دی زیادتی۔ گھوڑے نال زیادتی۔ زیادتی، کوئی 10 پٹیاں بھجا رہیا، کوئی اٹھ پٹیاں بھجا رہیا۔ استاد جی، گھوڑے دا تے جیہڑا اک سوار دا رشتہ اے، جی۔ ایہدے بارے چ دسو، ایہہ رشتہ کیسا اے اور کیسا ہونا چاہیدا اے؟ ایہہ تاں جی بڑا رشتہ اے۔ ایہہ تاں بڑا رشتہ اے۔ اچھا۔ گھوڑا تاں اسوار واسطے جان دیندا جی، اگر اوہدے نال پیار کریے۔ ٹھیک۔ گھوڑا اک بہت وفادار چیز اے۔ سوار دی اوہدے نال محبت جیہڑی اے، ایہہ تاں بھائی توں زیادہ ہوندی۔ گراؤنڈ which نظر آندی اے؟ آندی بالکل۔ آندی۔ جیندے نال محبت ہووے، اوہ اسوار دی عزت بنی جائے۔ تے جیہڑے لٹ قسم دے ہوون، اوہ اسواراں نوں ذلیل کردے۔ ویرو، ساڈا اپنا ایس علاقے دا ایہہ پہلا موقع اے تے لائیو کمنٹری ساڈے یوٹیوب چینلاں راہیں ویراں تک جا رہی اے۔ انتظامیہ ساڈے نال موجود اے، بھائی زیارت علی، بھائی عمران، بھائی احسان، ایہناں دے نال کوئی تھوڑی بہت میلے دے حوالے نال گپ شپ کردے آں۔ بھائی احسان، تسی دسو بھئی، اک سوچیا اے خواب آہی تہاڈا میلہ کروانا، اج اوہ ہو گیا اے، کیسا محسوس ہو رہیا اے؟ جی، بہت اچھا محسوس ہو رہا ہے بھائی جان۔ اچھا۔ جی، بہت اچھا محسوس ہو رہا ہے۔ چنگا کم اے لوانا میلے، لواندے رہنا چاہیدا اے۔ بھائی زیارت، تہاڈے کول ایہہ سوال اے بھئی میلہ لوانا اوکھا اے یا بھجنا اوکھا اے؟ میلہ لوانا اوکھا اے۔ اوکھا اے۔ ہاں جی۔ انتظام جیہڑا اے اوہ مشکل کم اے، ذمہ داری ہوندی ظاہری۔ ذمہ داری بہت مشکل اے۔ ہاں جی، گراؤنڈ ماشاءاللہ تسی بڑا اچھا تیار کیتا اے۔ جناب، گراؤنڈ بہت محنت کیتی اے۔ ہاں۔ باقی میرے تسی آپ ٹریکٹر لے کے لگے ہوئے۔ ہاں جی، جی بالکل، میں آپ، تسی ویہندے رہے ہو، سامنے ہو، میں آپ بڑی کوشش کیتی، گراؤنڈ بڑا اچھا بنایا اے میں۔ چلو۔ بڑی محنت کیتی اے۔ میرے نال میرے کچھ عزیز ہن، جنہاں نے میرے نال محنت کیتی، اوہناں وی، جیہڑا اسی ایس جگہ تے اسی اتنے مقام تے پہنچے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زندہ باد، زبردست۔ بھائی عمران، تسی دسو بھئی اس طرح دے جیہڑے ایونٹس نیں، اوہ وقت دی کتنی ضرورت نیں؟ جی بالکل، ایہہ سماجی ایونٹس ہونے چاہیدے نیں۔ اس طرح سوشل انٹریکشن ہوندا اے، اک سوشل ہارمنی بندی اے۔ لوک مختلف علاقیاں توں آپس وچ ملدے ہن، اوہناں دا اک ریلیشن بندا اے اور اوہ ریلیشن آپس وچ اک یکجہتی اور اپنے مسائل نوں حل کرن دا موقع ملدا اے اور لوکاں نوں اک انٹرٹین کرن دا موقع ملدا اے۔ زبردست۔ میرے خیال وچ اس طرح دے ایونٹ آپاں نوں بار بار آرگنائز کرنے چاہیدے نیں تاکہ ہمارا اک سوشل کلچر جو ہے اوہ پروموٹ ہو سکے۔ پروموٹ ہووے۔ نیزہ بازی جیہڑی اوہدا ریوائیول ہو رہیا اے، اک دفعہ فیر اسی ویکھ رہے ہاں۔ جی، جی۔ ایہہ کیسا اے؟ ایہہ نیزہ بازی دا ریوائیول اک اس طرح ہی ہے کہ جس طرح تہاڈا پورا اک سوشل کلچر دوبارہ توں ریوائیول ہو رہیا ہے اور تسی اک پنجابیت اور اک پرانی روایت نوں جیہڑا ہے از سر نو مرتب کر رہے نیں۔ ماشاءاللہ۔ سید نوکر عباس اپنی ٹیم دے نال۔ یا علی مدد مرشد۔ مولا علی علیہ الصلوٰۃ والسلام مدد۔ کی حال چال نیں؟ دعاواں جی۔ بھج لیا نیں؟ بھج لیا۔ سوہنا بھجے او ویسے، ویکھیا جی تہانوں جی۔ گھوڑے دا تھوڑا جیہا تعارف اپنے دا کروا دیو۔ ایہہ گھوڑا جی تقریباً 4 لگا سی۔ اچھا۔ تے فیصل آباد 8 چک ڈوگراں والا۔ اچھا۔ مدینہ ٹاؤن دے نال۔ جی، جی، جی۔ اوتھوں فقیر حسین ڈوگر سی، اللہ اوہنوں جنت نصیب کرے۔ آمین۔ بڑے دھکے دے نال اوہدے توں لے لیا۔ اچھا۔ تے فیر ایہنوں ٹرینڈ آپ کیتا۔ ٹھیک ہے۔ بلکہ سارے جانوراں نوں استاد غلام رسول پہلے آپ کردے سی۔ اچھا۔ ہن اوہ سانوں دسی جاندے تے اسیں کری جاندے۔ اچھا، ایہدی ماشاءاللہ ہن عمر کتنی ہو گئی؟ ہن تقریباً 8 یا 9 سال ہونے۔ 8-9 سال ہے۔ کیسا ہے، گراؤنڈ دا کیسا ہے؟ تہاڈے سامنے۔ اور بھجیا تے بڑا سوہنا ہے۔ میں جیہڑا 2018 دے وچ دوبارہ گراؤنڈ چ وڑیا نا، جی، جی۔ مطلب پہلے چھڈ گیا سی۔ جی۔ دوبارہ گراؤنڈ چ آیا تے اس توں بعد میں ایہدے تے ہی ہاں۔ اچھا۔ 18 توں لے کے ہن تک۔ ہن تک ایہدے۔ وچ ویک ہو گیا سی، بیمار ہو گیا۔ اچھا۔ فیر علاج کیتا اعجاز رسول، ایہناں دے بیٹے۔ اچھا۔ تے ماشاءاللہ، الحمدللہ ٹھیک ہے۔ ہن ٹھیک ہے۔ میلے دے بارے چ دسو بھئی۔ میلہ ماشاءاللہ بہت اچھا، انتظام بہت اچھا ہے۔ لوک شائقین جیہڑے بہت ایکسائٹڈ نیں۔ اچھی تعداد دے نال آئے آ۔ ہاں جی۔ تے سب توں وڈی چیز کہ تسیں آئے آ۔ اچھا، تے محبتاں نیں تہاڈیاں جیہڑیاں چھک لیندیاں نیں سانوں۔ تے الحمدللہ ایہہ مہنگا شوق ہے، تہانوں وی پتہ۔ جی، جی، جی۔ تے خدا دی خاص رحمت دے نال ایہہ زمیندار شوقین حضرات اپنے بل بوتے تے کر رہے آ۔ ماشاءاللہ جی۔ اللہ پاک سب نوں سلامت رکھے، میلہ انتظامیہ نوں وی سلامت رکھے۔ آمین۔ ججز صاحبان سارے۔ اچھا، مرشد، ہن اپنی میلے چ پوزیشن کی ہے؟ اس ٹائم تک اسیں سنگل راؤنڈ دے وچ چار بندے اسیں اگے آ گئے۔ اگے آ گئے۔ ٹھیک ہے۔ اگلا راؤنڈ دوڑا۔ پھٹے تے؟ آڑی تے۔ آڑی تے۔ ہاں جی۔ ٹھیک ہے، چلو جی۔ اس توں اگے جانے رب۔ چلو جی، جانے یار۔ جانے یار ہی۔ ٹھیک ہے۔ ساڈے نال کجھ ینگسٹر جیہڑے نیں اور شوقین حضرات، اوہ ساڈے نال موجود نیں، اوہناں نال اسیں گپ شپ کردے آں۔ اک اک کر کے نکلدے وی جاندے نیں تے ایہناں نوں پچھدے آں بھئی کیمرے توں شائینیس ہے، کی مسئلہ ہے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال نیں؟ اللہ دا شکر ہے بھائی جان۔ ٹھیک ہو؟ ہاں، کی تہاڈا؟ محسن نیاز۔ محسن بھائی، کیسی نیزہ بازی کیسی ہو رہی ہے؟ بہت مزہ آ رہا ہے؟ مزہ آ رہا ہے۔ مزہ آ رہا ہے۔ سانوں بڑی خوشی ہوئی ہے کہ تسیں مطلب ایہہ سارا کر رہے ہو۔ اچھا۔ تے ساڈا ایہہ بہت ہی مطلب تہاڈا شکریہ ہے۔ اچھا، ملک صاحب، کی حال ہے؟ الحمدللہ، تسیں سناؤ جی؟ ٹھیک ٹھاک۔ تے کیسا چل رہا ہے میلہ، کیسا چل رہا ہے؟ بہت اچھا ماشاءاللہ، بھائی زیارت نے انتظام کیتا، رافع عمر بھٹے نے، تے بڑا ماشاءاللہ بہت مزہ آیا تے انجوائے کر رہے ہیں ماشاءاللہ۔ انجوائے کر رہے ہو؟ جی۔ کھیڈ کیسا نیزہ بازی؟ کھیڈ بہت پیارا ماشاءاللہ۔ آپ وی بھجاندے ہو تسیں؟ ہاں جی، نہیں، بس ایہہ میرے استاد نیں رافع عمر تے میں ایہناں دا شاگرد ہاں، بس ہن شروعات کیتی ہے۔ شوق ہے تہانوں؟ شوق بہت۔ ماشاءاللہ، زبردست۔ تے گھوڑا لیسو، گھوڑی لیسو، پہلے کی لینا ہے؟ ایہہ پہلے گھوڑی لینی، فیر گھوڑے۔ افزائش نسل دی کر کے خود، مطلب، بریڈنگ دا شوق؟ ہاں جی، بریڈنگ دا شوق۔ زبردست جی، زبردست، بہت اچھا جی۔ ایہہ بڑی اک نا، اک ایسے ماحول دے وچ ایسی خوبصورت گل ایہہ نوجوان نے کیتی ہے کہ بریڈنگ دا ایہناں نوں شوق ہے۔ اور نیزہ بازی ویکھ کے ظاہری گل ہے، وقتی طور تے اک اوہ ہوندا، دل کردا ہے کہ گھوڑے تے بیٹھیے اور اسے طرح کلا پٹیے تے جائیے، لیکن ایہہ بالکل اصل تے پہنچے نیں۔ مطلب ینگسٹرز وی ہے نیں ساڈے نال، اوہناں دے نال وی گل کردے آں۔ عمیر بلوچ صاحب، عمیر صاحب، ویسے کی کردے ہو تسیں؟ بھائی، سٹڈی کر رہے ہاں۔ کی کر رہے ہو؟ بی ایس I T کر رہے ہاں۔ I T پڑھ رہے ہو؟ I T اور ایہہ گھوڑیاں دے میدان، ایہہ بڑیاں دو مختلف گلاں نیں۔ بالکل جی، مختلف گلاں نیں۔ بس جی، یاراں دی وجہ توں اس شوق چ ان ہو گئے جی۔ میرا تاں فرسٹ ایکسپیرینس ہے۔ اچھا۔ اور ماشاءاللہ بہت اچھا لگیا جی۔ اچھا۔ تے بڑا پیارا ماحول ہے۔ بھائی جان نمبردار صاحب نے بڑا انتظام کیتا ہے جی، تے بڑا اچھا لگ رہیا ماشاءاللہ۔ ویرو، ساڈے میزبان کلب بلوچ اتحاد کلب نے۔ اوہناں جتھے سواراں دی ہر لوڑ دا دھیان رکھیا، اوتھے ہی میلہ ویکھن آن والیاں دے وی سارے چاء پورے کیتے۔ جے لائیو کمنٹری تے ایہہ نیزہ بازی براہ راست وکھاؤن دی ذمہ داری ساڈی سی۔ تے اک گل ہور جیہڑی بڑی خاص اے، اوہ ایہہ کہ ایہہ کم صرف وڈے میلیاں چ ہی ویکھن نوں ملدا اے۔ میرے بیک گراؤنڈ تے ویکھ رہے ہو تسیں، سوار جیہڑے نیں اوہ بالکل تیار اور اپنی اپنی واری دے انتظار وچ موجود نیں۔ ایہہ اک چھوٹا بچہ ہے، ایہہ بڑے انہماک نال ایہہ مقابلے ویکھ رہیا ہے۔ ایہناں کول پچھدے آں ایہناں دا نام۔ بیٹا، نام کی تہاڈا؟ علی شناور۔ علی شناور۔ اپنی کوئی ٹیم دوڑ رہی ہے؟ ہاں جی۔ کیہڑی؟ سید نوکر عباس، میرے بابا دوڑ رہے ہیں۔ اچھا، ماشاءاللہ، زبردست۔ پہلے تے مبارک ہووے، تہاڈے بابا نے جیہڑا نا بڑا زبردست جیہڑا ہے اوہ آڑی چکی ہے، تے اوہدے تے تہانوں مبارک ہووے ڈھیر ساری۔ تے ایہہ بابا نوں وی جا کے مبارک دیندے ہو یا صرف تنقید کردے ہو اوہناں تے؟ ہیں؟ نہیں، مبارک نہیں دیندے۔ مبارک نہیں دیندے؟ اچھا، آپ وی دوڑدے ہو تسیں؟ کدی کدی۔ کدی کدی۔ شوق ہے؟ ہاں۔ کیسا شوق ہے؟ بہت اچھا شوق ہے جی۔ اچھا، پڑھدے وی ہو تسی؟ ہاں جی۔ کیہڑی کلاس؟ 8۔ 8 دے۔ گھوڑے کنے نیں ماشاءاللہ ہن اپنے گھر؟ اٹھ۔ اٹھ گھوڑے نیں۔ تہاڈا فیورٹ گھوڑا کیہڑا ہے؟ ایہہ جیہڑا بابا تھلے دوڑ رہیا ہے۔ کی نام کی ایہدا؟ غلام پنجتن پاک۔ غلام پنجتن پاک تہاڈا فیورٹ، ایہدے تے ہی سواری کردے ہو تسی؟ بزرگ وی موجود نیں، بچے وی موجود نیں اور اک دوجے دی حوصلہ افزائی کر رہے نیں، کھیڈ ویکھ رہے نیں۔ ایہی اس کھیڈ دی خوبصورتی ہے۔ ہاں جی۔ جیویں اک چھوٹے بچے نوں الف توں شروع کریدا، جی ہاں۔ ایویں اوہنوں، ایہناں نوں پڑھانا پیندا۔ اچھا۔ ہاں جی۔ ہن ماشاءاللہ کتنے گھوڑے تسی تیار کر کے تہاڈے اج میدان وچ دوڑ رہے؟ اج میدان چ تقریباً اٹھ گھوڑے دوڑ رہے۔ اٹھ گھوڑے دوڑدے پئے نیں۔ جی، جی۔ تے سادات دے کول کتنے عرصے دے نال ایہناں دے نال کم کردے پئے ہو تسی؟ میں جی؟ جی ہاں۔ میں بس ایہناں دی اس ویلے 14 سال عمر سی، جدوں دا نا اس شوق دے وچ پئے آ۔ اچھا۔ اور میں خود ہی ایہناں نوں اس شوق چ پاؤن والا۔ ماشاءاللہ جی، ہاں۔ ماشاءاللہ جی۔ اور میرے دل دی اک خواہش سی کہ اللہ کرے ایہناں دا ورلڈ لیول تے ایہناں دا نام ہووے۔ میں خود جیہڑا نا 84 دا چیمپئن ہارس اینڈ کیٹل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، زبردست۔ تے اچھا، 1984 دے تسی چیمپئن ہو ہارس اینڈ کیٹل شو دے۔ ایہہ دسو بھئی ادوں وی میلے منڈیاں ہوندے سن، ہاں جی، ہاں جی، ہن وی ہے نیں۔ بالکل۔ کی فرق تسی کی محسوس کردے ہو؟ اج جیہڑے آ نا جی، ادوں نالوں گیدرنگ زیادہ، سوار زیادہ، کمپیٹیشن زیادہ۔ کمپیٹیشن زیادہ۔ ادوں لوک شوق کردے سی لیکن گھٹ کردے سی۔ اچھا۔ لیکن اوہ نیزہ بازی اج نہیں۔ اچھا، کھیڈ اوہی سی، کوالٹی اوسے کھیڈ۔ کوالٹی اوہ جیہڑی سی نا، اوہ ایہدے نالوں بہتر سی۔ اج جیہڑے زیادہ تر لوک چار نمبر دا شوق کردے آ، چار نمبر بنانے ہوندے آ، کوئی شو نوں نہیں دیکھدا، کوئی اپنی بناوٹ نوں نہیں دیکھدا۔ ماشاءاللہ۔ تے ساڈے دور چ جیہڑا نا ہر چیز the point ہوندا سی، سوار the point, اوہدا بنن the point, قلعے the point, گھوڑے the point. اک گل مینوں تسی دسو، تسی اج موجود ہو، تہاڈی اسی موجودگی تھوڑا فائدہ اٹھاندے آں۔ جی۔ آہدے نیں قلعے کھیڈ مقدراں دی۔ جی۔ ایہہ کیویں گل اے؟ ایہہ کیویں، ونڈ کرو ہاں تھوڑی۔ ایہہ حقیقت آ جی۔ اچھا۔ میں زندگی چ پہلی واری جس دن نیزہ پھڑیا، کسے توں نیزہ پھڑیا، کسے توں گھوڑی لئی منگ کے، گھوڑی اوہ کہ جیہنے دو بندیاں دیاں باہواں بھنیاں، اک دی لت بھنی، ایویں چکوال ساں میں۔ اچھا۔ ایویں لے کے شوق اٹھیا، جنون اٹھیا، میں دوڑایا، دو علاقائی مقابلیاں چ فرسٹ پوزیشن آئی پہلے دن، first chance of my life. زبردست۔ ایسے توں اسی کہنے آں کہ قلعہ کھیڈ مقدر دی آ، ایہدے چ عاجزی آ۔ گھوڑے دی زین نوں مصلیٰ عبادت سمجھو، سوار جیہڑا اک نمازی آ۔ زبردست۔ بے شک۔ اوہدی وجہ کسے وی سٹیپ تے تہاڈی ڈیتھ آ۔ گھوڑا ٹھوڈا لے جائے، گھوڑے دا تنگ ٹٹ جائے، رکاب ٹٹ جائے، کجھ وی ہو سکدا۔ تسی ایہنوں ساڈے دوسرے لفظاں تے خوشی دی سولی کہیا گیا۔ ہاں۔ الفرید کلب توں محمد ریاض بھائی ساڈے نال موجود نیں، ایہناں دے نال اسی گپ شپ کردے آں۔ بھائی ریاض، سناؤ، کی پوزیشن ہے میلے دے وچ؟ بہت اچھی پوزیشن ہے جی۔ اچھا۔ ہاں جی۔ آڑی تے لگے ہو؟ آڑی تے ساڈا سوار جی جتیا جی۔ اچھا، جتیا تہاڈا سوار؟ جی، ساڈے کلب دا جتیا جی۔ کلب تہاڈے دا پہلی پوزیشن آئی؟ پہلی پوزیشن تے آیا جی۔ کی نام کی ہے سوار تہاڈے؟ جی بلوچ دا نام، بلوچ بلوچ کہندے نیں۔ اچھا، بلوچ بلوچ آکھدے نیں جی۔ جی۔ اچھا، ایہہ دسو بھئی، میلے اونج وی تسی بھجدے رہندے ہو۔ جی، جی۔ تے میلہ کیسا لگا ہے؟ بہت اچھا لگا۔ مالکاں نے بہت خرچہ کیتا ہے اور بہت اچھا میلہ کرایا ہے۔ اچھا میلہ لایا ہے۔ میلے انج دے ہونے چاہیدے نیں، ایونٹ؟ انج دے ہونے چاہیدے نیں۔ زبردست، زبردست۔ اچھا تعاون ہونا چاہیدا۔ تے اپنے ہن گھر گھوڑے کتنے نیں ماشاءاللہ؟ ساڈے گھوڑے جی تن نیں۔ تن گھوڑے نیں۔ اور چوتھا سوار دا گھوڑا ذاتی ساڈے کول، بلکہ چارے گھوڑے اپنے نیں۔ اپنے گھوڑے۔ آپ دی ٹیم دے پورے گھوڑے نیں۔ ایہہ مقابلے ساری رات جاری رہے تے آخر تے ہر میلے وانگ ایتھے وی پوزیشناں لین والیاں ٹیماں دی حوصلہ افزائی انعاماں راہیں کیتی گئی۔ نویں کلب دی انٹری، بڑی اچھی کامیابی، اچھا رزلٹ۔ سوم پوزیشن جناب چوہدری افضال احمد گجر نمبردار، چک نمبر 449، تشریف لے آؤ بھائی۔ نمبردار صاحب واسطے زوردار تالیاں جی۔ الفرید ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، غوث اعظم حضرت شیخ عبدالقادر جیلانی کلب، دونوں سوار اکٹھے تشریف لے آؤ۔ ماشاءاللہ، الحاج میاں محمد عمر گجر صاحب، کیا بات ہے۔ حافظ مہر محمد حسین پروانہ صاحب اپنے سوار دے نال، خان غلام فرید خان بلوچ صاحب، الفرید ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، کیش برابر۔ بھائی اگر طبیعت خوش ہوئے، دوواں سواراں واسطے زوردار تالیاں جی۔ دوم اور سوم پوزیشن دو ٹیماں برابر۔ جناب چوہدری عبدالرحمن گجر، چوہدری افضال احمد گجر، نمبردار سردار ابراہیم گجر، رئیس زید اقبال کھرل۔ ماشاءاللہ بڑا اچھا رزلٹ۔ نواں کلب، نویں انٹری پہ، اگر طبیعت خوش ہووے تے زوردار تالیاں جی۔ رحمان گجر، سردار ابراہیم گجر، چوہدری افضال احمد گجر، نمبردار سردار ابراہیم گجر۔ گجراں دی اچھی کامیابی، مبلغ 1000 روپے حوصلہ افزائی، حوصلہ افزائی دا شکریہ جی۔ تشریف لے آؤ جی۔ ماشاءاللہ، قابل احترام الحاج میاں محمد انور گجر صاحب دا ایہہ وی کلب ہے۔ میاں صاحب جناب دی وی کیا بات ہے، میاں صاحب واسطے وی زوردار تالیاں۔ پیر سید دوکر عباس کاظمی المشیدی صاحب، چک نمبر 23 گوجرانوالہ ضلع وہاڑی، سید راغب عباس کاظمی المشیدی صاحب، سید سبطین الحسن نقوی صاحب، سید امیر عباس کاظمی المشیدی صاحب۔ ماشاءاللہ، زوار چوہدری غلام رسول گجر، ٹیم واسطے زوردار تالیاں جی۔ ہاں جی، اول پوزیشن جناب سردار مہر اللہ یار پروانہ صاحب، مہر مولا بخش پروانہ صاحب، محمد سعید احمد، ملک علی حسن وٹو، اول پوزیشن پر، زوردار تالیاں۔ ویرو، سواراں دی تے استاداں دی کیتی ہوئی میلے دی تعریف میلے دی کامیابی دی سند ہوندی اے تے ایتھے سارے ای واہ واہ کردے اسیں ویکھے۔ امید اے ساڈی ایہہ کوشش وی ویراں دے روح لگی ہونی اے۔ تے ہن سانوں وی اجازت دیو، پر صرف اگلی ویڈیو دے آن تک۔ اودوں تک ساڈا، تہاڈا، ساریاں دا رب راکھا۔